فجعله نسبا وسحرا۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اور اسنا سامی کائنات کی بادشاہی اس خالق و مالک واسطے کہ جو چاہے تو ایک قطرے منہ سمندر کر دے اور اگر چاہے تو ایک یتیم نوں پوری انسانیت سمیت نبیاں دے برتری عطا فرما دے، جو سمیع بصیر علیم خبیر قادر قدیر اور فعال لما یرید، ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء رحمت للعالمین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارک دے اللہ تعالی ساڈے والوں بے شمار اور لا تعداد درود و سلام پہنچائے۔ ساتھیو اگر مائن نہ کرو تو تھوڑا جہا نا مینوں ویکھن چ بڑی دشواری جی ہو رہی اور ویسے بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے کہ جدوں بندہ جمعے واسطے آندا ہے جنہ امام دے قریب ہو کے بیٹھ کے خطبہ سنتا ہے اونا کل قیامت والے دن اپنے رب دے قریب ہوئے۔ جڑے صحابی حدیث بیان کرتے ہیں وہ فرمانے نے کہ میرے تو پہلے 3 بندے آئے، آن والا چوتھا میں سی، کوئی چوتھا دور نہیں ہوگا۔ جنہ بندہ امام دے قریب بیٹھتا ہے کل اونا اپنے رب دے قریب جنت ہوئے گا۔ اس واسطے مسجد جاؤ تو امام دے قریب بیٹھیا کرو۔ حضرات اس کائنات کے اندر عرش والے مالک نے بہت ساری مخلوقات کو پیدا فرمایا ہے۔ زمین دے سینے سے بھی مخلوق بستی ہے، زمین دے نیچے بھی زمین دے اندر بھی مخلوق بسن رہی ہے، پانیاں دے اندر بھی، ہواواں اور فضاواں دے اندر بھی، آسمان دے اوپر اور آسمان دے نیچے بھی بہت ساری مخلوقات نے، لیکن سب نالوں اعلیٰ، سب نالوں بہتر، سب نالوں برتر اللہ رب العالمین نے بنایا تے حضرت انسان کو بنایا۔ اور تسی جانتے ہو کہ دنیا چ بندے کو پیسے دی ریل بیل ہوئے، لوگ آتے نے یار یہ رہن سہن ہی وکھرا ہے، یہ خان پین ہی وکھرا ہے، وہ پاویں بیچارہ سبزیاں ہی کھاندا ہوئے۔ لوگ آتے نے کہ یہ زندگی گزارن دا اصول ہی وکھرا ہے، کیونکہ بندہ ایک دوسرے نالوں ذرا اعلی دنیا دے لحاظ نال، جنی یہ مخلوق اعلی ایویں ہی رب نے انہوں زندگی گزارن دے اصول، زندگی گزارن دا طریقہ
اس انسان کو ہر مخلوق نالو اعلیٰ اور بہتر عطا فرمایا ہے۔ وہ اصول کی ہے، ایک اللہ دا قرآن اور دوسرا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ بندے کو پیسے دے، انہوں یہ نہیں حکم دیتا گیا کہ تم جیدہ جی کرے ظلم کر جیدے تے، جیدہ تیرا دل کرے جھگا لوٹ لے، جنوں تیرا دل کرے تکلیف دے لے۔ پیسے نے جڑے تیرے تو ماڑے نے انہاں نوں زکات دے، صدقہ دے، ویسے انہاں دی امداد کر۔ ایک سانوں اصول دسیا گیا ہے، طریقہ سمجھایا گیا ہے۔ ایویں میرے ساتھیوں تے بزرگوں، جدو بندہ بچپن دی عمر گزار کے جوانی دی دہلیز سے قدم رکھتا ہے، یہ زندگی ذرا بدل گئی، یہ اپنے آپ چ پیسے آ گئے، کچھ لوگاں نہ واقفیت ہو گئی، لیڈر کہہ لو بن گیا، یہ زندگی دا اصول تھوڑا جہا بدلیا۔ کدی تے ایسا بھی ہوتا ہے کہ تے پیر ہی زمین تے نہیں لگتے، پھر ایک وقت ایسا آتا ہے کہ یہ نکاح دے بارے سوچ دے، شادی بارے سوچ دے۔ ماں باپ نے جدو بھی دیکھتے ہیں کہ بچہ جوان ہو گیا ہے، یہ نکاح کرو، بیٹی جوان ہو گئی ہے، یہ شادی کرو۔ اور میں یہ سمجھنا کہ اللہ نے ساڈے تے بڑی رحمت فرمائی ہے کہ سانوں اپنے پیارے پیغمبر علیہ السلام دا امتی بنایا ہے۔ سانوں اشوال مالک نے اپنے پیغمبر دے ذریعے سانوں زندگی گزارن دا اصول تے طریقہ دس دیتا ہے۔ حضرات، جو میں تواڈے سامنے اج بات رکھنی چاہنا وہ یہ ہے کہ خاوند دے ذمے اور بیوی دے ذمے سسرال دے حقوق کی نے۔ جدو بندہ، کیونکہ رب العالمین نے اس رشتے دا تذکرہ فرمایا ہے، مالک فرماتے نے فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا، اسی انہوں سسرالی رشتے والا بنایا ہے۔ جدو بندہ جوان ہوتا ہے، نکاح بارے سوچ دے، ماں باپ سوچ دے نے، آج جو ساڈا معاشرہ ہے، جو ساڈے ارد گرد دا ماحول ہے، جدو بندہ یہ بارے سوچ دے، ایک دفعہ تے اودا رونگٹا کھڑا ہو جاتا ہے کہ یار میں نکاح کرنا ہے تے مینوں فلاں فلاں چیزاں بھی چاہیے نے، میں بیٹی دی شادی کرنی ہے تے میرے کول تے اتنے کم از کم پیسے بھی ہونے چاہیے نے۔ لڑکا وہ بھی سوچتا ہے کہ یار میں نکاح کرنا ہے، شادی کرنی ہے تے میرا تے کوئی اپنا بزنس ہونا چاہیے، کاروبار ہونا چاہیے۔ ماں باپ بھی آتے نے کہ اپنے پیراں تے کھڑا ہو جا، پھر میں تیرا نکاح کر دیاں گا۔ ماں باپ بھی اپنے بچے نو اس بارے آگاہ کرتے نے، پتر تو زندگی نو گزارنا ہے، جیڑی آئے گی آپ ہی تیرا پورا نہیں ہوتا بھی انہوں کتوں کھوائیں گا۔ ساتھیو سنو اللہ دے قرآن دے الفاظ سنو ذرا، جو ساڈا رواج بن گیا جو اسی زندگی گزارن دا اصول بنا لیا کہ پہلے پیسے کماؤ پھر نکاح کرو، پہلے دولتاں کماؤ پھر تسی شادیاں کرو۔ اللہ دے قرآن نے بالکل برعکس سانوں دسیا ہے۔ اسی سوچی دے، ساڈی سوچ ہے کہ پیسے آن تے پھر نکاح کرو، دولتاں آن تے پھر شادی کرو، پیسے ہون تے پھر نکاح کرو، پیسے نہیں تے زندگی بیکار ہو جائے گی، پیسے نہیں تے نکاح دے بعد زندگی اجیرم ہو جائے گی۔ لیکن سنو اللہ دے قرآن دے الفاظ سنو ذرا، میرے مالک نے سانوں کی اصول دسیا ہے، میرے مالک نے سانوں کی طرز دیتا ہے، اللہ نے ساڈے واسطے کی قانون تے دستور بنا دیتا ہے۔ آؤ سنو اللہ دے قرآن دے الفاظ سنو ذرا، 18واں پارہ سورت کا نام سورہ نور ہے۔ میرے مالک نے کھول کھول ساڈے نہ گلاں فرما دیتی نے،
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماندے نے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ بَعْدِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ رب نے کھول کھول گلاں فرمائیاں، ترجمہ سننا ذرا۔ اللہ فرماندے نے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ بَعْدِكُمْ وَإِمَائِكُمْ۔ او لوگو جڑے تواڈے اندروں نیک بندے تے نیک عورتاں او غیر شادی شدہ نے انہاں دا نکاح کر دو۔ جڑے غلام تے لونڈیاں او غیر شادی شدہ نے آپس وچ انہاں دی شادی کر دو، نکاح کر دو۔ رب فرماندے نے یکونوا فقراء یغنیہم اللہ من فضلہ۔ آج نہ دی تسی شادی کرو گے اگر تے اے جوڑا فقیر ہوئے گا، غلام تے لونڈیاں اگر فقیر ہون گے، اگر او شادی کرن والا جوڑا مفلس ہوئے گا، اللہ فرماندے نے یغنیہم اللہ من فضلہ، میرا رب انہاں نو اپنے فضل نال غنی کر دے گا، میرا مالک انہاں نو اپنے فضل دے نال دولتاں عطا فرما دے گا۔ یارے تیریاں میریاں سوچاں نے کہ اسی پیسے کماواں گے تے پھر نکاح کراں گے۔ اللہ ذوالجلال فرماندے نے نکاح کرو میں دولتاں عطا فرما دیاں گا، نکاح کرو میں پیسے دی زیل پہل کر دیاں گا۔ اور ساتھیوں جیڑا ساڈا معاشرہ چاہ رہے ہیں ایسی بد نصیبی معاشرے دی بن چکی ہے، اور بندہ نکاح کرن تیار تے نہیں، اللہ معاف کرے، اور کسے دی بیٹی نال کسے دی بہو دے ہم بندہ ڈیڑھ تے جانوں تے تیار ہے، پر آندے تھی میں نکاح نہیں کر سکتا، شادی نہیں کر سکتا، اچھے میرے کول وسائل نہیں، اچھے میرے کول جناب او ہینڈل کرن واسطے اتنا میرے کول سرمایہ نہیں، میں نہیں شادی کر سکتا۔ پر ساتھیوں سانو رب فرماندے نے نکاح کرو میں دولت عطا فرما دیاں گا۔ اگر نہیں یقین آندا تے نبی دے صحابہ دی سیرت نو پڑھو ذرا، آپ دی صحابیات دی سیرت کا ذرا مطالعہ کر کے دیکھو۔ میرے پیارے پیغمبر علیہ السلام آپ نہ ایک دن اپنی مسجد دی اندر تشریف فرمانے تے انج سامنے نبی دے صحابہ بیٹھے ہوئے نے، انہاں دی اندر نہ ایک کالے چ رنگ والا ہونٹ بھی یہ ذرا موٹے موٹے جدا نام سیدنا جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی نبی دیاں یاراں دی اندر بیٹھے تے میرے آقا فرماندے نے جلیبیب اوے میرے پیارے نکاح کرنا چاہتے ہیں، کہنے لگے اللہ دے نبی جی میرے کول کیڑے پیسے میں کیڑی عورت میرے نال نکاح کرے گی؟ میرے آقا فرماندے نے جلیبیب یار نکاح کرنا چاہتے ہیں، آقا سونیا کوئی ایڈا حسب تے نسب بھی نہیں میرا، کون میرے نال شادی کرے گی؟ اللہ دے پیارے نبی جی میرے کول تے حسن و جمال دی بھی دولت نہیں، آقا سونیا کون میرے نال نکاح کرے گی؟ میرے آقا فرماندے نے جلیبیب یار جانا فلاں کر چلا جا، انہوں جا کے سلام آکھی مینو رب دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھیجے میں رشتے واسطے آئے
اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو میرے او پیارے او پیریو سنو اللہ دے قرآن دے الفاظ کے میں سچ ہو رہنے اے صحابی میرے پیغمبر دی مجلس چوٹ دیں او صحابی رسول دا جا کے دروازہ کھٹکھٹا دیں صحابی رسول دروازہ کھول دیں جلیبیب کے میں آئے ہو جناب میں ایسے کام واسطے آیا ہوں صحابی کہنے لگا آؤ نہ بیٹھو میں نہ ذرا گھر والی نہ مشورہ کر لواں حضرت جلیبیب بیٹھ جاندے نے آپس کے اندر صحابی کو میں مشورہ کرتے نے بیوی دے نال گلاں باتاں کرتے نے بیوی کہنے لگی بیٹا بیٹی سونی ہے جیدا رشتہ آیا دے کول تے حسن و جمال دی بھی دولت نہیں جیدا رشتہ آیا دے کول تے پیسیاں دی بھی فراوانی نہیں جیدا رشتہ آیا ایدہ کوئی ایڈا خاص بھی حسب نسب نہیں تے جاؤ جاؤ تے نبی کول نہ جا کے تسی ذرا معذرت کرو پیارے پیغمبر کول آکھنا اللہ دے نبی جی پیسے نہیں تے کوئی گل نہیں آقا سونیا حسب نسب نہیں تے کوئی گل نہیں پر پیارے پیغمبر جی میری بیٹی سونی ہے جلیبیب کول تے حسن و جمال دی بھی دولت نہیں آقا سونیا تسی جان دے ہو لوگ کی آکھن گے اے دومیں جی آپس اندر گلاں کرتے ہیں انہاں دیاں گلاں او بیٹی سون دی ہے جیتا رشتہ پیارے پیغمبر علیہ السلام نے بھیجے ہیں بیٹی نہ آگے اپنی ماں دے کندھے تے ہاتھ رکھ دیے کہنے لگی نی اماں میں قسمتاں والی ہوں اے اماں میں مقدراں والی ہوں اے اماں میرا رشتہ بھیجیا تے رب دے نبی محمد علیہ السلام نے بھیجے ماں میں راضی ہوں تو میرا رشتہ کر دے ساتھیو تاریخ گواہ دے میرے او ویریو تاریخ گواہ دے انہاں دوواں دا آپس اندر رشتہ ہو دے جلیبیب مفلسیاں دا مار ہے جلیبیب دے گھر دے اندر غربت نے ڈیرے پائے نے پیارے پیغمبر علیہ السلام دسیا گیا میرے نبی نے انج ہاتھ چکے نے جلیبیب واسطے دعاواں فرما دیتیاں نے پھر صحابی آندے نے مدینے اندر سب تو زیادہ صدقہ ہوندا او جلیبیب دے گھر وچوں ہویا کردے سب تو زیادہ اللہ دے راستے اندر کوئی کرانا خرچ کردا او جلیبیب دے گھر دے وچوں ہویا کردے تاں اللہ دا قرآن کہہ رہے ہے فقراء یغنیہم اللہ من فضلہ او فقیروں تے اللہ غنی کر دے گا مفلسیاں تے مارے ہو تے اللہ غنی کر دے گا ایویں کسے دی بہو بیٹی نال بازاراں وچ گشت نہ کریا کرو ایویں کسے دے سونے چکیاں تے کوشش نہ کریا کرو کسے دیاں عزتاں لٹن دی کوشش نہ کریا کرو نکاح رواج دو اللہ دے نبی دی سنت نو رواج دو اللہ دے نبی دی سنت نو عام کرو پیارے پیغمبر علیہ السلام دیاں سنتاں نو عام کا ساڈیاں سوچاں نہ پیسے ہون بلکہ اسی تے ایتھوں تک جا چکے ہیں پیسے تے ایک پاسے رہ گئے کہ فلاں آئے گا تے پھر نکاح ہوئے گا یار فلاں ساڈا مولوی ہے فلاں ساڈا پیر ہے او آئے گا او دن دسے گا تے پھر نکاح ہونا جاؤ اسی نہیں نکاح کر سکتے بلکہ بد نصیبی میں تے کہاں گا ساڈے معاشرے دی کہ بندہ نکاح کرنا چاہتا ہے پہلے کسی آمن کو چاہتا ہے جی دسو فلاں دی بیٹی فلاں میرے بیٹے دا نام دسو رشتہ کراں کہ نہ کراں ستارے مل رہے نے کہ نہیں مل رہے ساریاں رسماں ہندوانہ رسماں اور ساتھیوں نبی کا دین پڑھو ذرا آپ کی شریعت کا مطالعہ کرو اللہ کی قسمیں اینا سوکھا اسلام کے اندر نگاہ کرنا اینا
اسلام سے شادی کرنا آسان ہے، جاؤ جنہیں مرضی مذہب پڑھ لو، کسی مذہب کے اندر اتنی آسانی نہیں ملے گی، ہر مذہب کے اندر تو ہمیں تنگی ملے گی، سوائے اسلام دے اتنا آسان اسلام نے نکاح کر دیتا ہے۔ آپ مدینہ تشریف لے آئے، ایک دوسرے نو مہاجر تے انصار نو ایک دوسرے دا بھائی بھائی بنا دیتا ہے۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ چاند دن گزرے تے آپ کے سامنے آئے تے میرے آقا علیہ السلام نے دیکھیا حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں کپڑیاں تے سد رنگ دے نشان نظر آئے۔ میرے آقا فرماتے نے عبد الرحمن یار تو نکاح کر لے، عبد الرحمن تو شادی کر لے، جی اللہ دے نبی جی نکاح کر لے، جی اللہ دے نبی جی میں شادی کر لے۔ میرے آقا فرماتے نے جا پھر ولیمہ کر، پاویں ایک بکری دا ولیمہ کر، جا پھر ولیمہ کر، پاویں ایک بکری دا ولیمہ کرنا۔ یار کیسا عظیم نبی دا صحابی ہے جنہ بارے قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہم۔ میرے پیغمبر دے صحابی نے نکاح کیتا ہے، اللہ دے نبی نو بھی پتہ نہیں، یعنی میرے پیغمبر نے بھی اس نکاح اندر شرکت نہیں کی تھی۔ اسی عقیدہ فلانا آئے گا تے نکاح ہوئے گا، فلاں بچی دا ماموں آئے گا تے نکاح ہوئے گا، اور فلاں آئے گا تے پھر شادی ہوئے گی۔ یار اسلام سے نکاح کنا کی آسان ہے، اسلام دے اندر شادی کنی کی سوکھی ہے۔ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا۔ ام سلیم نے پیارے پیغمبر علیہ السلام دی رسالت کا اعلان کر دیتا ہے کہ ابو طلحہ سے مسلمان نہیں ہوئے، انہاں نے ام سلیم کو شادی کا پیغام دیتا۔ ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا ہوں، واہ ام سلیم میں تیری عظمت تو صدقے جاواں، اور یارو کیسیاں ماواں نے اللہ دی قسم رب نے کیسا حوصلہ انہاں نوں دیندا ہے، انہاں عورتاں نوں کیسا جگرا رب نے عطا فرمایا۔ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا فرمان لگیاں ابو طلحہ میں جاننی ہاں تو بڑا چنگا بندہ ہے، ابو طلحہ تو اچھا آدمی ہے، پر ابو طلحہ تو مسلمان نہیں ہویا، ابو طلحہ تو اللہ دے نبی دا کلمہ نہیں پڑھیا، جے تو ایمان لے آویں ابو طلحہ تے مسلمان ہو جاویں، ابو طلحہ پیسیاں دا مطالبہ نہیں کرتی، ابو طلحہ میں تیرے کولوں دولتاں دا مطالبہ نہیں کرتی، ابو طلحہ تو مسلمان ہو جاؤں، تیرا مسلمان ہونا ہی میں اپنے واسطے اپنا حق مہر سمجھاں گی، تو مسلمان دے ہونا ہی تیرا میرے واسطے حق مہر ہوئے گا۔ یارو پھر مسلمان ہوئے، ام سلیم دا حق مہر بھی مسلمان ہونا ہی بنے، اینا سوکھا اسلام دی اندر نکاح جے ساڈے معاشرے تعلیمیہ بن گئے۔ اللہ معاف فرمائے، زنا سب تو آسان ہو گیا، نکاح سب تو مشکل ترین ہوئی جا رہی ہے، زنا سب تو سوکھا ہو رہی ہے تے نکاح سب تو مشکل ہو رہی ہے۔ بیٹیاں کوئی جہیز کی وجہ تو بہن گئی ہمیں، کوئی پڑھ گئی ہمیں، انہاں نوں مدے مقابل کوئی نہیں لبن دیا تے تا تو انہاں دی زندگی گزرن نہیں ہے۔ جناب میرا معیار بن گیا، ان لڑکا جیڑا کوئی بیٹی دے معیار دا ہوئے گا تے پھر نکاح کرا گا، کوئی جناب اینچ لے دے مدے مقابل ہوئے تے پھر شادی کرا، پر سونے ہم نبی دا فرمان تے پڑھو ذرا، مرد نہ مرد انہیں نکاح کرنا ہے، او دے واسطے اللہ کے نبی نے کی قانون بنایا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سنو ذرا، ایک بندہ مرد نکاح دا پروگرام بنا دیتا ہے کہ شادی کرنی ہے، انہوں کی کرنا ہے؟
تے میرے آقا فرماندے نے نکاح کرو عورت دے نال چار چیزاں دی وجہ تو آپ فرماندے نے او دے مال دی وجہ تو او دے حسن و دولت دی وجہ تو او دے پیسیاں دی وجہ تو اس عورت دے حسب تے نسب دی وجہ تو نمبر 4 دے دین دی وجہ تو نال فرمایا فاصفر بے ذاتی دین تے انہاں ساریاں دے اوتے دین والی نو ترجیح دیا کرو میرے آقا علیہ السلام فرماندے نے عورت نال پیسیاں دی وجہ تو نکاح کرو گے عورت نال دولت دی وجہ تو نکاح کرو گے پیسے دی رہن بیت دی وجہ تو کرو گے ایک ویلا آئے گا کہ اس عورت نو باہے گا پیسہ کہ میرے کول ہے پیسے نے میریاں دولتاں دے تو مان کر دے عورت نو باہے گا شرارت کرے گی اگر یہ حسن و جماعت کی وجہ تو کرو گے یہ بھی ایک ویلا آنا ہے کہ ختم ہو جانا ہے کہ جڑا حسب نسب ہے ایک ایدا کوئی ایدا اپنا ساتھی ہے جڑا دین ہے وہ ایدا اپنا ساتھی ہے اگر دین والی دے نال کرو گے انہاں ساریاں دے اوتے تسی دین والی نو ترجیح دو اور دین والی ہوئے گی تے معاشرے اندر امن ہوئے گا دین والی ہوئے گی تے معاشرہ کی پورے ملک کے اندر سکون ہوئے گا ایویں ہی قانون بنے کہ جس عورت نے نکاح کرنا عورت اگر شادی کرنی چاہتی ہے تے میرے پیارے پیغمبر فرماتے ہیں اگر کوئی بندہ نکاح واسطے پیغام بھیج دے تسی جانتے ہو دا اخلاق بھی بڑا حال ہے تسی جانتے ہو اس بندے دا دین بھی بڑا سونا ہے پھر اس بندے نو انکار نہ کرو اگر تسی انکار کر دو گے پھر معاشرے کے اندر فساد پھیلے گا پھر معاشرے کے اندر فساد ہوئے گا لڑائیاں تے جھگڑے پھیلن گے اور میرے ویریو ساتھیوں نکاح رواج دو نکاح والی سنت نو عام کرو ذرا تھوڑا جہا باہر نکل کے دیکھو نظر معاشرے اندر کنیاں کی برائیاں سنا کی وجہ تو پھیلن لیا نکاح عام کرو نکاح رواج دو ساتھیوں اور تھوڑا جہا کے چلو آپ معیار بن گیا شادی واسطے چلو جو ہویا سو ہویا چھویں دے دن گزرے سو گزرے ماں باپ نے رشتہ دیکھیا بیٹی واسطے یا لڑکے واسطے دیکھیا گیا چلو انہاں دوواں نے دیکھ لیا ان آپس کے اندر نکاح ہو گیا یار ساڈی زندگی گزارن دا اصول کی بن گیا ساڈیاں زندگیاں اسلام تو کنیاں دور ہو گئیاں نے اسی ایویں تے نہیں نہ پریشان پھرن دے آپس کے اندر نکاح ہو گیا جو ہویا سو ہویا چلو چھڈو اگے چلیے ذرا انہاں دا نکاح ہو گیا اور نکاح دے موقع تے نام ہن ساڈا رواج کی ہے عجیب و غریب قسم دیاں مبارکاں طرح طرح دے الفاظ بولے جا رہے ہیں طرح طرح دے الفاظاں نال بولے نو مخاطب کیتا جا رہا ہے میرا منبر اجازت نہیں دیندا وگرنہ میں تواڈے سامنے رکھ دیندا او ساتھیو نبی دا طریقہ پڑھو ذرا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی پڑھو میرے آقا فرماتے نے نکاح ہو جاوے جدو مبارک دو پھر انہوں نے الفاظ بولیا کرو بارک اللہ علیکم و بارک علیکم و جمع بینکم ان واسطے برکتاں دیاں دعاواں کریا کرو اللہ تانوں دعاواں برکتاں دے انہاں برکتاں تے جمع فرماوے اللہ تانوں اگے چلو نظر ہم نکاح ہو گیا رخصتی دا ویلا آیا اور ساتھیو جیڑا بندہ نبی دا کلمہ پڑھ رہا ہے او دا انداز کی ہے یہ بندہ ہر طرح دی معلومات لے رہے ہیں ہر طرح دے ناول تے ڈائجسٹ پڑھ دے اللہ معاف کرے ہر طرح دا انٹرویو سن دے آندے جی میرا نکاح ہے تے میں کی کراں اور ساتھیو نکاح میرے مصطفیٰ دی سنت ہے آؤ قرآن پڑھو آؤ پیارے پیغمبر
پیغمبر دا فرمان پڑھو لے آؤ اپنے گھراں دے اندر بخاری جتھے رکھ دیو تسی ناولاں ایتھوں چک کے رکھو نا بخاری نو ایتھوں چک کے رکھو نا امام مسلم دی مسلم نو اور رکھ لے امام نسائی دی نسائی نو اور یارو زندگیاں چ پہاڑاں ویکھو کیویں لگن گیاں اور جڑی تو پی ایچ ڈی کیتی لے آئے جڑی پروفیسر اپنے گھر لے کے آئے اور جنہیں ایم فل کیتا اپنے گھر لے آئے انہوں تے گھر داخل ہون دا بھی طریقہ شاید ہی پتا ہوگے میرے پیارے پیغمبر علیہ السلام دیاں سنتا بارے انہیں پڑھیا ہوگے ادھر جناب امیاں دا طریقہ کی ہندم ادھر ماما دا طریقہ کی ہندم سہیلیاں نو اکٹھا کیتا گیا ارتا گردیاں عورتوں بلا دیا گیا آ جاؤ کی ہوئے میرا بیٹا اپنی بیوی نو کر لے آ رہے ہیں میری بہو کا حال لگی ہے ایک بیٹے نو کہنے لگی جا فلانی جگہ دے اتھو کوئی دو مرغے پھڑ کے دہیا کبوتر ہی کالے پھڑ لیا اچھا جا جلدی جائیں دیر نہ لامی آ جائیں جلدی آئیں میں اتنی دیر نو اپنا کام کر رہا اتنا بہو اندر داخل ہو رہی ہے انہوں پتہ ہی نہیں کہ اندر پیر کیڑا رکھنا اور جڑی پروفیسر لے آئے انہوں علم ہی نہیں کہ نبی کا فرمان کی ہے جناب نے پانی تو برتن چھپا لیا لوٹے دے اندر پانی پا لیا انہیں دے اتوں وارنا شروع ہو گئی انہوں پوچھو اماں کیوں کرن نہیں ہیں آندھی ہے جناب اس واسطے کہ آج جیڑیاں بلاواں نے آج جیڑیاں مصیبتاں نے یہ ساریاں دور ہو جان آج جیڑیاں بلاواں آنگیاں تن جان گی دی وجہ تو نی کملی اماں ایچ بلاواں نہیں موکدی ہم ایچ مصیبتاں دور نہیں ہوندیاں دور کیویں ہونگیاں سنو اللہ کا فرمان اللہ کے پیارے پیغمبر علیہ السلام کا فرمان گرامی میری آقا فرماندے میں کار داخل ہو اپنا سچا پیر بایاں پیر اپنے کار دے اندر رکھو تے آقو السلام علیکم تے نال پڑھو بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا وعلی ربنا توکلنا میرے آقا فرماتے ہیں پڑھ کے داخل ہو گئے شیطان اپنے چیلیاں آنکھے گا آؤ چلیے تھے رہن واسطے جگہ نہیں ملے گی بسم اللہ پڑھ کے کھانا کھاندے ہو آپ فرماندے نے شیطان آندے نہ اتھے رہائش ملے گی نہ کھانا ملے گا آؤ چلیے تھوں نکلیے نا تھوں چلے جان گے پلاما انج دور ہون گیاں دعا پڑھ کے اندر آئے گی تیرے گھر کے اندر رحمتاں نازل ہون گیاں آؤ اگلا مرلہ آ گیا اور ساتھیوں دومیں جنے بیٹھ گئے بزرگ بھی بیٹھے میں نوجوان ساتھی بھی میرے بیٹھے میں اور ساتھیوں نبی دے فرمان غور نال ذرا سنن شاید کبھی تو اڈی سماعت نال سنن دا کوئی اتفاق ہویا ہوئے میرے پیارے پیغمبر علیہ السلام دا طریقہ کی ہے جو تو بندہ حجرے عروسی اندر داخل ہوئے اور یار طرح طرح دیاں گلاں کرن دی بجائے طرح دیاں ایک دوسرے دیاں چغلیاں کرن دی بجائے میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اپنی بیوی دے پشانی دے بال پکڑو اپنے رب کو رحمت کا سوال کرو آخیا کرو اللہم انی اسألک خیرہا و خیر ما جبلتہا علیکم و اعوذ بک من شرہا و شر ما جبلتہا علیکم اے میرے اللہ میں تیرے کو خیروں دا سوال کرنا جس خیر تینوں پیدا کی گئی او دا سوال کرنا یہ شر تو پناہ منگنا جس شر تے اینوں پیدا کیتے او دے کولو پناہ منگنا یارو میں آنا نئی زندگی دا جدوں آغاز کروں گانے سن کے نہیں کروں ناول ڈائجسٹ دے مطالعہ دے نال نہیں کروں میرے
طلب ہوو عرش والے رب کولو خیرہ منگو رب کولو بلائیاں منگو اللہ کولو رحمتان دا سوال کرو اگلی بات آئی ہر مرد عورت نال معاملہ میرے پیارے پیغمبر علیہ السلام ساڈے نال کھول کھول کرنا سانو دس گئے دین دے معاملے اندر کوئی شے اور بلکہ نہ میں پچھلے دن اندر ایک بندے نے دعا دس بیٹھا کہنے لگا قاری صاحب میرا اتنا زندگی دا عرصہ گزر گیا ہے میں کبھی کسی کو سنی نہیں اور ساتھیوں ایک فطرتی معاملہ پیارے پیغمبر علیہ السلام ایویں نہیں رب نے ساڈے واسطے نمونہ بنایا ایویں نہیں اسوہ ساڈے واسطے اللہ نے بنا دیتا آپ دا طریقہ کی ہے بندہ اپنی بیوی کو حاجت پوری کرن واسطے جاندا ہے سانو رب نے ایک قانون دسیا سانو دستور دیتا گیا اسی جانور نہیں درندے نہیں جنوں مرضی پھڑ لو ساڈے واسطے دستور وضع کیتا گیا سانو قانون دسیا گیا اسی کوئی کتے بلے نہیں کہ جو مرضی کرتے پھرو کوئی روک ٹوک نہیں اسی انسان او انسان کے جنہ بارے قرآن فرما رہے ہیں اللہ فرماندے میں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اسی تے انسان سانو قانون دسیا گیا سانو دستور سمجھایا گیا اپنی حاجت پوری کرن جاؤ نا میرے رب دے پیغمبر فرماندے نے پڑھیا کرو بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقتنا آقا سونیا کی ملے گا کی فائدہ ہوئے گا اسی تواڈی سنت دی عمل کران گے تے کی ملے گا میرے آقا فرماتے نے دو ہی بچے نے دنیا تے ایک حضرت عیسیٰ نے انہاں دی امی جان جنہاں نو شیطان نہیں چھوندا چوکا نہیں ماردا وگرنہ ہر ایک بچے نو چھوندا چوکا ماردا تے کو بچے جڑے ماں باپ اے دعا پڑھ کے مناب کردے نے جڑی اس نتیجے اندر اولاد پیدا ہوندی ہے اس بچے نو شیطان نہیں چھوئے گا یار جدو شیطان چھوئے گا نہیں جدو شیطان انہوں زخمی ہو جائے گا پھر اولادہ نافرمانی ہون گیا پھر اولادہ ماں باپ دی نافرمانی نہیں کرن گیا کل بڑی دور نکل گئی اور یار نکاح دو نکاح نو رواج دو تے جدو بندہ نکاح کر دے یہ اتے سسرال تے رشتے بھی آ جاندے نے اور ساڈے معاشرے دا المیہ بن گیا کہ میں انہاں دی بیٹی لے چکیا ہن تے میں جو مرضی کراں میں جے مرضی کراں کون مینوں روک سکتا ہے اور میں انہاں دی بیٹی لئی ہے اور یار میرے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو اسی دی آخی دے نا کہ آنا ہی چاہیے جو آوے سسرال والوں پر میں قربان جاواں اپنے پیغمبر دی سیرتوں اللہ دی قسم جنہ سسرال دیاں لوکاں نال حسن سلوک ہو رہے ہیں میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیوں ان قریب تسی ایک ملک فتح کرو گے تے جیڑا ملک تسی فتح کرو گے نشانی ہے ہوئے گی اتھوں دا سکہ قرات ہوئے گا اتھوں دے پیسے قرات نامی پیسے ہون گے تے جدو ملک فتح کرو انہاں لوکاں نال حسن سلوک کرو جدو ملک فتح کرو انہاں لوکاں نال پیار تے محبت کرو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر اسی مصر کو فتح کیتا تے مصر اندر قرات نامی سکہ چل رہے ہیں تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ ایک نہ اونچی جگہ تے کھڑے ہو جاندے نے تے یہ ہوئی فرمان میرے پیغمبر دا انہاں
مصر دیاں لوکاں سامنے پیش کرتے ہیں. انہاں دے اندر بڑے بڑے پادری کھڑے نے, بڑے بڑے تورات پڑھن والے, انجیل جانن والے کھڑے نے. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں, او مصر دیو لوگوں میرے پیغمبر دا فرمان گرامی ہے جے. پادری کہنے لگے عمر بن عاص نو, اے عمر واقعاتاً تیرے پیغمبر دا فرمان ہے. آپ فرماتے ہیں ہاں میرے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی ہے. تے سارے ہی پادری یک زبان بول دے نے, آتے نے ایڈے دور دی رشتہ داری دا پاس و لحاظ نام, اینی دور دی رشتہ داری دا لحاظ اگر کوئی رکھ سکتا ہے تے وہ صرف اور صرف نبی رکھ سکتا ہے. تے مصر والے نال کی تعلق تے رشتے ہم, ایک میرے پیارے پیغمبر علیہ السلام دی بیوی میری تے تواڈی امی جان حضرت مہریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا, انہاں دا تعلق مصر دے نال ہے. اور مصر میرے محبوب تے سسرال دا علاقہ, ایک گھر نوں نہیں پورے مصر دے لوکاں نال حسن سلوک دا آرڈر دتا جا رہا ہے. انہاں لوکاں دی اہمیت کی ہوئے گی, انہاں لوکاں دی عزت تے توقیر کی ہوئے گی. اور بلکہ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا اور اما جان حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا ایک دن آپس بیٹھیاں گلاں کر رہی نے. تے ماں جی حفصہ کہنے لگیاں صفیہ میں تیرے نال والا وا. حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا کہنے لگیاں حفصہ تو کیویں آندا ہے؟ کہنے لگیاں ساڈا تعلق نسب نبی نال جا کے ملدا ہے. تے انہاں نے گل کیتی, حضرت صفیہ رون لگ گئیاں, اکھاں چوں آنسو نکلنے شروع ہوئے. پھر روندیاں روندیاں میرے پیغمبر بھی تشریف لے آئے. کیسی میرے پیغمبر دی سیرت ہے, سسرال دیاں لوکاں نال کیسا سلوک ہے. میرے پیغمبر فرماندے نے حفصہ کی گل ہے, صفیہ کی گل ہے, رو رہی ہے. ماں جی کہنے لگیاں اللہ دے نبی جی آج نہ حفصہ نے انجھ دیاں گلاں کیتیاں نے, آقا سونیا حفصہ نے مینوں انجھ آکھیا وا سونیا میں تیری سیرت تو صدقے جاواں. میرے آقا فرماندے نے صفیہ تو حفصہ نو کیوں نہیں آکھیا کہ تو کیوں آلم, جدوں کہ میرے باپ ہارون نے, میرے چچا موسیٰ نے تے میرے شوہر محمد نے صلی اللہ علیہ وسلم حفصہ تو میرے کولوں کیویں آلم. اتنیاں گلاں میرے پیغمبر فرماندے نے. ماں جی ہس پیندیاں نے, پتہ لگدا ہے نبی دے سسرال والیاں نال بڑے تعلق اچھے نے, اور سسرال تے دور رہ گئی ہے. نبی دی سیرت پڑھو ذرا, سسرال بڑی دور رہ گئی ہے. میرے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت ایویں نہیں قرآن نے نمونہ بنایا. اللہ دے نبی سسرال بیوی دی سہیلی دے نال بھی حسن سلوک کر دے. اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا, انہاں دیاں سہیلیاں آندیاں میرے پیغمبر انہاں دے نال بھی حسن سلوک کرتے, بکری ذبح کرتے تے گوشت پہلے انہاں دے گھر بھیجیا جاندا. کیسے سسرال دیاں لوکاں نال حسن سلوک نے. آپ دی پہلی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا, آپ نے شادی کی تے سسرال والیاں لوکاں دی اندر حضرت خدیجہ دی بہن حالہ دے بیٹے ابو العاص دے نال سسرال دیاں لوکاں نال رشتہ قائم کیتا. میرے پیغمبر سسرال دیاں لوکاں دی عزت کرتے, احترام کرتے. ایویں ہی کوئی بہو ہے تے اونوں بھی اپنے سسرال والیاں نال ادب کرنا چاہیے, اخلاق نال پیش آنا چاہیے. میرا وقت ختم ہو گیا, وگرنہ میں تمہیں دستا کہ نبی اور صحابیات رضی اللہ تعالی عنہ انہاں دے سسرال نال کیسے تعلق نے. ساڈے ہاں تے کوئی عورت پڑھ جائے نا, وہ آندی ہے جناب لے آؤ کتھے لکھیا ہویا ہے مینوں بخاؤ ذرا. سسرال دیاں لوکاں دی عزت کرنا, سسرال دیاں لوکاں دے کام کرنا, جیڑا ساس ہوے سوہرا ہوے بخاؤ مینوں انہاں دی خدمت کرنا کتھے لکھیا ہے. میں اپنے بچیاں دی خدمت
کدی نبی دی سیرت دا مطالعہ کیتا ہوئے نبی دی صحابیات دی سیرت دا مطالعہ کیتا ہوئے اللہ دی قسم اکھاں کھل جان گیاں حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جیڑی بیوی سی وہ اپنے سسر واسطے وہ پانی لیا کے رکھ دی وضو کروایا کرتی انہاں دی خدمت کریا کرتی انہاں دے نال حسن سلوک کرتی صحابیات دی سیرت دا مطالعہ کرو بے شمار واقعات ملن گے سسرال دیاں لوکاں دے نال حسن سلوک کرو اور جنہیں بیٹی دیتی ان دی عزت کریا کرو آکڑیا نہ کرو ماں باپ دا احترام کرتے ہو کہ انہاں دا بھی کریا کرو نبی دی سیرت دا مطالعہ کرو آپ بھی پڑھو اپنے بچیاں نوں بھی پڑھاؤ آپ دی سیرت پڑھو قرآن پڑھو اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان پڑھو اللہ دی قسم سانو بہت زیادہ ضرورت ہے اسی ناول پڑھی دینے ڈائجسٹ پڑھی دیئے اخبارات کا مطالعہ کریے اور کرو جو مرضی کرو پر سب تو پہلے نبی دا فرمان پڑھو اللہ دے قرآن دا مطالعہ کرو اللہ کرے کہ رب سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین